میں نے اچھا یار ونجانے اپنی مرضی نال ولانے ہوں کریم دی مرضی نال اتنی موکل دے جبریل ابو بکر کو چتواں من دے عمر تے علی کو ڈساں من دے متا اٹھن تے میرا بستر دیکھن تے خالی ہووے مصلی دیکھن تے خالی ہووے منبر دیکھن تے خالی ہووے متا دیکھن تے رومل نہ ماہی نہ رنگ مجھی دی وہ جھوکو جال ڈسے ہی دی دی بیلا تھیا ویران تھی بے آسر لیو سے جائے بل ایک پل مول نویسے او باقی آئے کرنے کسے واہ تقدیر دا شان کیا تھی گیو سے کر کر یاد فرید سجن کو لاگل روما ایک ایک ون کو جان جگر وچ کان جانی جوڑ مریو سے فرمانے میں کوئی اجازت دے انہیں کو اٹھا گھنا انہیں کو میں ڈسا گھنا فرمانے محبوبہ رب دے انتظام پکے ہیں کچے کائے وہ او کی میں انتظام میں دے رب دے ادھے کریمہ جیتانی تا محمد آمنا کائنی انہیں وچوں کہیں پاساوی والا آمنا کائے فرمائنے یار زوراواری کی تکھنی سارے کو سما گھتی اچھا چلو بلال کو جگواں من دے پانی بھر راوے میں کن نماز دا وضو کراوے آدھے کریمہ بلال ہون تانی تھوڑے وضو کروائے میرا کریمہ اساں جو آئے کھڑوں اساں تھال چیسوں کوزا چیسوں محبوب کو وضو اساں کروے سوں فرمانے یار توہاں نورانی فرشتے رب دی عزت والے فرشتے اے توہاں میرا وضو کروے سو آدھے سیاسا کئی ہزار سال جانے کیا لکھوئی کھڑوں ہوں دے بدلے ہن صرف لوٹے چامان علی سیاں نیکی گنوئی کھڑوں سیحہ خدمت بڑی کھڑوں اساں خود غسل لیوے سوں خود اساں وضو کروے سوں مسلمانو کئی نورانی فرشتہ تھال چیندے کوئی کوزا چیندے مسلمانو رضوان بہشت جیڑا 8 بہشت دا نگرانے وہ بھی وضو کرا منایا کھڑے فرمانے تو کون نہیں آدھے سیاں میں رضوانا 8 بہشت دا میں نگرانا فرمانے کی میں آئی آدھے کریمہ رب دے حکم نالایا جیڑے پانی نال وضو کرے سو ایہو پانی چیساں جنات چنے ساں ایک ایک سلئی ہورے دی آنکھ وچ پوے ساں جڈا سیاں تیرے وضو والا پانی انہیں دے آنکھ وچ سلئی پویج ویسے سونا سیاں حسن ڈوڑا ودھیج ویسے مسلمان دو لکھ لکھ رب